الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما مل کے پڑھیا صلاة والسلام میں گزارش کرا کہ حافظ ساؤنڈ چنیوڑ دیاں دو ہی چیزاں مشہور نے ایک فرنیچر ایک ماسٹر ساؤنڈ تے ایک حافظ ساؤنڈ ساؤنڈ بڑا آلہ انہاں دا لیکن اگر مسجد باہر ہوندے تے انہاں نے بھی کمال کر دینا سی لیکن سانو تھوڑا جہاں ذرا گنجائش رکھ کے چلنا پہنا تاکہ سانو سارنو سمجھ آ جائے ٹھیک ہے تے بڑی مہربانی درود پاک پڑھو الصلاۃ والسلام علیہ یا حسین یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمان یاد ہے چونکہ موضوع میرے ذمہ شان آقا حسن و حسین اور شہادت حسین ہے میں اس سے مناسبت کوشش کرانگا کہ میری اکھاں دا بھی وضو ہو جائے ساڑیاں سب دی اکھاں دا وضو ہو جائے ایک بات یاد رکھنا ذکر حسین کرو گے حسین دا نانا خوش ہو جائے گا حسین دا نانا خوش ہو گیا ساڑھے تے ساڑھا رب راضی ہو جائے گا بڑی مہربانی اگر ذکر حسین کرن واسے منہ کھولنو نہ دل کرے نہ پڑھنو دل کرے تے کر جا کے سوچنا ایک کردہ پاکان دا ذکر او یہ جنو اللہ توفیق دے وے تو بڑی مہربانی مل کے پڑھ لو اپنے آپ نو خوش نصیب سمجھو تو مل کے پڑھ لو یا حسین ابن علی تیرا زمان ہاں یا حسین ابن علی تیرا زمان یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر ہاں چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا چھوڑ کر
کربل کو جان یاد ہے. اگلا شیر سماعت فرماؤ. کچھ سینہ ٹھریا جے؟ سینہ تھوڑا تے قاری صاحب نے بڑا ٹھاریا، میں تو ویسے حاضری میں بھی لگواؤں. ماشاءاللہ میرے علامہ صاحب. اگلا شیر سنو. کیونکہ حضرت عباس نے نہر فرات بازو کٹائے، حضرت علی اصغر دے حلق وچ تیر لگا، شاعر نے کلمہ چکیا تے نقشہ کھچیا تے شیر بنا چھڑیا. شاعر کی کہندا ہے؟ حضرت اصغر کا وہ، حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، نہر پر عباس کا بازو کٹانا، نہر پر عباس کا بازو کٹانا. آخری شیر توجہ کرنا آخری شیر توجہ کرنا، پیار نال سننا. شاعر کی کہندا ہے؟ نسبت تیری قرآن سے یا حسین ابن علی، نسبت تیری قرآن سے ہے ناطق قرآن تو نو کی نیزہ. توجہ، نو کی نیزہ، ہاں نو کی نیزہ پہ تیرا قرآن سنانا یاد ہے. نو کی نیزہ پہ تیرا قرآن سنانا یاد ہے. نو کی نیزہ پہ تیرا سنانا یاد ہے. یاد ہے. نو کی نیزہ پہ تیرا قرآن سنانا یاد ہے. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستو، بہت ہی پیارے ذکر شہدائے کرب و بلا کانفرنس انعقاد پذیر ہے. ماشاءاللہ آج اس محفل دی انتظامیہ محمد جوید کریانہ سٹور والے، مصری واجد علی صاحب، حافظ قمر شہزاد صاحب، حافظ یاسین پھوکر صاحب، جوید علی بیٹری سروس، محمد انس، ملک حاشر صاحب، حزیب صاحب، منشی قاسم علی صاحب، ملک سکلین بابو، محمد عاطف، محمد اسحاق، محمد لیاقت، حاجی ساجد علی صاحب، علی حسن صاحب، محمد اسماعیل، ملک امانت علی، قاسم کمیر، محمد عابد، اسکندر حیات، رحمان سے عالوی، محمد اشفاق، منشی محمد عمران، محمد عمیر، حسن عدنان علی، ذیشان علی. کوئی رہت نہیں گیا؟ جنہ بھی محفل پاک سجائی ہے اللہ سب دی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے. اور سلام ہے جناب دا کی نام ہے امانت علی صاحب. امانت علی صاحب سلام ہے تواڈے پنڈ دے اس ذوق نو کہ گلیاں وچوں گزرنا مشکل ہے، لیکن ایک چلدے چلدے ذکر حسین دی محفل وچ آئے نے. میں بھی فیصل آباد و سفر کر کے آیا. اللہ سب دی حاضری قبول و منظور فرمائے. حضرات گرامی، میرے تو پہلے خطیب پاکستان سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا قاری سرفراز احمد سیالوی صاحب میرے چھوٹے ویر آپ تشریف فرمانے بڑا پیارا خطاب کر رہے سن، اور میرے دل دی دھڑکن شہنشاہ نقابت نقیب پاکستان بھائی حافظ محمد بلال حسن قادری صاحب اللہ محبت قبول فرمائے. اور جتنے بھی دوست احباب آئے بیٹھے ہو اللہ صاحب دی حاضری قبول و منظور فرمائے. حضرات گرامی، 10 محرم دا دن او دینے جدو چمنستان زہرا دے ایک ایک پھول نو ریت وچ رولیا جا رہا سی. چمنستان زہرا دے باغ زہرا دے ایک ایک پھول نو ریت وچ رولیا جا رہا سی. اور امامی علی مقام اس انتظار وچ سن کہ مولا کدوں میری
واری آوے میں تلواراں دے سائے تھلے نیزیاں دی بارش تھلے تیری بارگاہ دے اندر سجدہ کر کے جام شہادت نوش کر جاواں۔ حضرات گرامی ایک بات یاد رکھنا، کائنات دے اندر بڑیاں بڑیاں شہادتاں ہوئیاں، کائنات دے اندر بڑیاں بڑیاں دردناک شہادتاں ہوئیاں۔ دین اسلام دی خاطر رب دی راہ دے اندر لوگاں نے جانا قربان کیتیاں، لیکن ایک بات یاد رکھنا، حضرت آدم تو لے کے حضرت حسین دے دور تک بڑے بڑے لوگاں نے جانا قربان کیتیاں، اسلام دے نا تے تن من دھن لٹایا، بڑیاں بڑیاں دردناک شہادتاں ہوئیاں، لیکن رب کعبہ دی قسم میں جیڑا رتبہ، جیڑی عظمت، جیڑی رفت بلندی اللہ نے شہادت حسین نو عطا فرمائی ہے، کسی ہور نو عطا نہیں فرمائی، کسی ہور نو عطا نہیں فرمائی۔ وجہ کیے 1450 سال لنگ گئے نے، اج بھی ممبران تے یا حسین، ہر زبان تے یا حسین جاری ہے۔ وجہ کیے تخت و تاج دی خاطر قربانی پیش نہیں کیتی، دنیا داری دی خاطر قربانی پیش نہیں کیتی، مال و دولت زر دی خاطر قربانی پیش، مال و دولت دی خاطر قربانی پیش، تخت و تاج دی خاطر قربانی پیش نہیں کیتی، دین اسلام دی خاطر جان قربان کیتی ہے۔ آپ بھی قربان ہو گئے، کنبہ بھی قربان کیتا، اللہ نے انعام کی عطا فرمایا، آپ قربان ہو گئے، کنبہ قربان کروا کے نانے دا دین بچایا، دین اسلام نو بچایا، تے اللہ نے انعام عطا فرمایا، رہندی دنیا تک یا حسین ہوندی روے گی، قیامت تک ذکر حسین امان صاحب ہوندہ رہے گا، قیامت تو بعد بھی آج بھی سرداری حسین دیئے، آج بھی سرداری تے جنت وچ بھی سرداری حسین دی، جنت وچ بھی سرداری، کسے بین دا ویر مر جائے، کوئی 6 مہینے یاد رکھے، کوئی سال، کوئی 2 سال، کوئی 5 سال، آخر ایک وقت ہوندہ ہے بھینہ نو اپنے مرے ہوئے ویر بھول جاندے نے، لوگوں 1450 سال لنگ گئے نے، لوگوں نو زینب دا ویر حسین ہلے تک نہیں جے بھولے، کسے دا ننہ منہ بچہ مر جائے، کوئی 6 مہینے، کوئی سال، کوئی 2 سال یاد رکھے، قربان جاواں، لوگ اپنے مرے ہوئے بچیاں نو بھول گئے نے، پر 1450 سال لنگ گئے نے، لوگاں نو حسین دا 6 مہینے دا علی اصغر ہلے تک نہیں جے بھولیا، رہندی ساڑھے آباؤ اجداد بھی ذکر کر دے رہے، اسا مر جانا، ساڑھیاں آن والیاں نسلہ قیامت تک ذکر حسین کر دیاں رہن گیا۔ قرآن پڑھ دیو، جڑے پڑھ دی اللہ قبول فرمائے، جڑے نہیں پڑھ دی اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ قرآن پڑھ دیو، گھر وچ بیٹھ کے قرآن پڑھیے، بڑا آسان لگدا ہے، قاری صاحب نے قرآن پڑھیا، علامہ صاحب نے قرآن پڑھیا، نقیب محفل صاحب قرآن پڑھ، بڑا آسان لگا، قرآن پڑھیا بڑا آسان، گھر وچ قرآن پڑھو تے بڑا آسان لگدا ہے، مسجد وچ جا کے قرآن پڑھو تے بڑا سوکھا لگ دے، سجنہ رب توفیق دوے، مکہ پاک ٹور جاؤ، جا کے قرآن پڑھو تے بڑا سوکھا لگ دے، رب توفیق دوے، مدینہ پاک مسجد نبوی دے اندر جا کے قرآن پڑھو تے بڑا سوکھا لگ دے، پتہ لگ گیا اپنے گھر وچ قرآن پڑھنا سوکھا ہے، مسجد میں جا کے قرآن پڑھنا سوکھا ہے، ممبر تے بیٹھ کے قرآن پڑھنا سوکھا ہے، لیکن سجنہ اپنے سارے بچے قربان کر کے، اپنے بتیجے قربان کر کے، عباس ورگے ویر دے بازو قلم کروا کے، اپنا سر تن نالوں جدا کروا کے، پھر نیزے دی نوک کے چڑھ کے قرآن پڑھنا حسین ابن علی دا کام میں، حسین ایسا عظیم قاری ہے بن بدن کے قرآن جانے، حسین ایسا عظیم قاری ہے بن بدن کے قرآن، ایک دو فضائل سنو پھر میں شہادت بیان کرا تے پھر اجازت چاہیے۔ حضرات ایک بات یاد رکھنا، سجدہ کر دیو نا، گھر وچ سجدہ کرنا سوکھا ہے، مسجد وچ جا کے سجدہ کرنا سوکھا ہے، لیکن سجنا سب کچھ قربان کر کے تلواراں دے سائے تھلے، نیزیاں دی بارش تھلے رب دی بارگاہ وچ سجدہ کرنا حسین ابن علی دا کام ہے، حسین ابن
آؤ آپ احباب کے سامنے قرآن مجید جڑی آیت مبارکہ پڑھی، میں تو ترجمہ پڑھا، توجہ کرنا، توجہ ہے جے یا اللہ جلہ بلند آواز نہ مدینہ پاک ہے، تفسیر سنو آیت مبارکہ دی، مدینہ پاک ہے وچ مدینے والا آپ ہے، وچ مدینے والا آپ ہے، مدینہ پاک ہے وچ مدینے والا آپ ہے، مدینے دے صحابہ مال و متا لیا، تحفے تحائف لے، پیسے لے، کملی والے دی بارگاہ چ ٹر پے، ادھروں صحابہ ٹرے، ادھروں جبریل ٹر پے، ادھروں یا اللہ جڑا بلند آواز نہ سبحان اللہ بولے، آج رات آنکھ لگے مدینے والے دا دیدار عطا فرما دے۔ بس ایتھے کام رکھو تو انشاءاللہ ذوق بڑا آئے گا، ذوق بڑا آئے گا۔ سجنہ صحابہ ٹرے، ادھروں جبریل ٹر پے، صحابہ آئے کملی والیا ساڑھے کلو مال و متا لے لو، تحفے تحائف لے لو، حضرت جبریل آ گئے، آ کے عرض کیتی سونیا انہاں غلاماں نو کہہ دو اج مینوں تحفیاں دی لوڑ، اج تحفیاں دی لوڑ، سونیا کی چاہندے ہو؟ فرمایا اللہ دا قرآن آ گیا ہے۔ اوتھے میرے نبی نے ایک سوال کیتا، سوال سنو تے جواب سنو تے اگے چلیے۔ فرمایا صحابہ اے دسو اللہ کے دے صدقے ملی آئی؟ عرض کیتی یا رسول اللہ خدا ملی آئی تیرے صدقے ملی آئی، جنت ملی تیرے صدقے ملی، قرآن ملیا تیرے صدقے ملیا، رمضان ملیا تیرے صدقے ملیا، ایقان ملیا تیرے صدقے ملیا، عرفان ملیا تیرے صدقے ملیا۔ عرض کیتی سونیا مقدم مقایے کائنات دی جیڑی بھی شے لبی ہے تیرا صدقہ لبی ہے۔ فرمایا صحابہ اللہ نے کائنات میرے صدقے عطا فرمائیے، لیکن میں تو آڈے کلو کچھ مانگ دا، بولو کچھ مانگ دا نہیں، بس ایک کوئی چیز مانگنا۔ فرمایا صحابہ اللہ نے کائنات دی ہر شے میرا صدقہ عطا فرمائی، لیکن میں تو آڈے کلو کچھ مانگ دا، ایک کوئی مطالبہ کرنا۔ سونیا کیڑا مطالبہ ہے، کیڑا مطالبہ ہے؟ صحابہ میرے نبی دی بارگاہ ہاتھ بن لے، ہاتھ بن کے کی عرض کر دینے، فرمائیے سبحان اللہ، اور گج کے فرماؤ سبحان اللہ۔ میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں کملی والے دی بارگاہ دے اندر صحابہ نے ہاتھ بن لے، ہاتھ بن کے عرض کر دینے ودوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ما زاغ البصر دے نینا والیا والنہار دے کجل والیا حامیم دیاں کنڈلاں والیا یاسین دیاں سیریاں والیا ید اللہ دیاں ہتھاں والیا علم نشرح لا دے سینے والیا اے کملی والیا وحیو یوغا دی زبان والیا سونیا اللہ ملیا ہے تیرے صدقے ملیا ہے، قرآن ملیا ہے تیرے صدقے ملیا ہے، رمضان ملیا ہے تیرا صدقہ ملیا ہے، کملی والیا کائنات دی ہر شے تیرے صدقے ملی ہے۔ میرے نبی نے فرمایا غلاموں اللہ نے کائنات دی ہر شے میرے صدقے عطا فرمائی ہے۔ اے صحابہ ہاتھ بن کر دینے سونے لج پالا حکم ہوئے اپنیاں جانا دے نظرانے پیش کر دینے لج پالا اپنے بیوی بچے تیری رات قربان کر دینے اپنا تن من دن تیرا دیتا تیرے اتوں وار دینے سونیا تیرا دیتا تیرے اتوں وار دینے میرے نبی نے فرمایا صحابہ نا ایسے آبا تو آڈیاں جانا دی لوڑ کوئی نہیں، تو آڈے مال دی لوڑ کوئی نہیں، اے تو آڈی کسے شے دی لوڑ کوئی نہیں۔ لج پالا چاندے کیوں فرمایا اللہ دا قرآن آگے، اللہ دا رشاد آگیا ہے۔ لج پالا کی فرماؤں دا اللہ دا رشاد، اللہ نے رشاد فرمایا کملی والے اپنے غلامان رشاد فرما دیو قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اللہ نے رشاد فرمایا کملی والے اپنے غلامان نے رشاد فرما دیو اوہ غلاموں میں کچھ نہیں مانگدا، اللہ نے ہر شے میرا صدقہ عطا فرمائی ہے۔ اوہ غلاموں میں تو آڈے کولوں کچھ نہیں مانگدا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى ایک کوئی چیزہ مطالبہ کرنا سونیا بولو لب کھولو فرمایا میرے علی دے نال پیار کریا جے اے میرے علی دے نال پیار کریا جے اوہ میری بٹیا
فاطمہ دے نال پیار کریا جے اوے میرے حسن دے نال پیار کریا جے اوے میرے حسین دے نال پیار کریا جے او میری آل اولاد دے نال پیار کریا جے حضرات محترم میرے نبی نے پیار دا انعام بھی ارشاد فرمایا آؤ بخاری شریف دے اندر حدیث موجود ہے اوے مسلم شریف دے اندر حدیث موجود ہے اے میرے نبی نے فرمایا وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ محمد مَاتَ شہیداً اوے موزے والیو ایک بات یاد رکھنا ایک دن مر جانا جے اوے 6 فٹ ڈونگی قبر ہوتے سلیٹائیں ہوتے منا من مٹی تھلے آ جانا جے ہنیری قبر کیڑیاں دا گارے ڈراؤنی جگائے حضرات محترم نہ کوئی دیا نہ کوئی چراغ نہ کوئی لال ٹین نہ کوئی پکھا نہ کوئی اے سی نہ کوئی گزاس نہ کوئی سوراخ سونے ایک کلیاں آیا ہے کلیاں ہی جانا ہے کلیاں آیا ہے کلیاں ہی جانا یار سکی ساتھی جنہ تے بڑا مان اینا تینو 6 فٹ ڈونگی قبر دے اندر اتار کے اتے سلیٹاں دے کے اتے منا من مٹی تھلے دے دینا ہے سونیاں کسے بھی نال نہیں جانا اوے کلیاں آیا ہے کلیاں ہی جانا ہے لیکن میرے مسلمان ویر پریشان نہ ہوویں اے میرے نبی نے فرمایا میرے غلام پریشان نہیں ہونا او جتھے ماں پہ چھڑ جان گے او جتھے والدین چھڑ جان گے پینا برا چھڑ جان گے اولاد تینو قبر وچ کلیاں چھڑ جائے گی او جتھے عزیز و اقارب دوست والدین سب چھڑ جان گے فرمایا جتھے سارے ہی چھڑ جان گے اوتھے حسین دا نانا آ جائے گا اوتھے حسین دا نانا آ جائے گا لیکن میرے نبی نے ایک شرط رکھی ہے فرمایا دل وچ میرے علی دا پیار لے کے آ جانا اوے دل وچ فاطمہ دا پیار لے کے آ جانا اوے دل وچ میرے حسن دا پیار لے کے آ جانا اوے دل وچ میرے حسین دا پیار لے کے آ جانا فرمایا مات شہیدا حضرات محترم جڑے ویلے دل وچ 5 تن پاک دا پیار لے کے مرو گے اے دنیا والے ویکھن گے مرن والا عام موت مریا ہے لیکن مات شہیدہ اوہ مر کے قبر وچ جاؤ گے اللہ شہادت درجات عطا فرمائے گا فرمایا مات شہیدہ مر کے قبر وچ جاؤ گے اللہ شہادت دے وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَّاتَ مُؤْمِنًا فرمایا دل وچ علی تے علی دے بچیاں دا پیار لے کے مر جانا مَّاتَ مُؤْمِنًا وہ بندہ کافر ہو کے یہودی ہو کے عیسائی ہو کے نہیں مرے گا وہ جدوں مرے گا محمد دا غلام بن کے مرے گا صلی اللہ علیہ وآلہ وسلم تھکے دے نہیں بیٹھے گجو ذرا سبحان اللہ میرے نبی نے فرمایا ایک بندہ ساری عمر توجہ پولیس والے نعت خان سنے نے پولیس بھی نال نعت خانی سنی ہے کدی پولیس والا مولوی سنیا جے سن دے تے پئے ہو اے میرے سرکار دا کرم ہے سرکار دی نوکری بھی تے سرکاری نوکری بھی تو میں سویرے جا کے دساں تھانے تے میں کہاں راتی میں فلاں موزے چ گیا تے بندے بڑے ذوق والے سن بندے بڑے ذوق والے سن تے بڑی مہربانی اپنا ذوق خراب نہیں کریدا ذرا بلند آواز نہ فرماؤ سبحان اللہ جملہ دل دی تختی میرے نبی نے فرمایا ایک بندہ خانہ کعبہ دے حتیم کعبہ خانہ کعبہ دے سائے وچ لگ کے بالکل حتیم کعبہ دے قریب رہندا ہوئے ساری عمر نمازاں پڑھے سجدے کرے قرآن پڑھے عبادتاں کرے روزے رکھے ساری عمر ایک لمحہ اللہ دی یاد وچ گزارے عبادتاں کرے فرمایا ایڈا عبادت گزار بندہ جے او دے دل وچ ایک رائی دے دانے برابر بھی میری آل دا بغض آ گیا بندہ ساری عمر خانہ کعبہ روے عبادتاں کرے حج کرے روزے کرے عمرے سارا کچھ کردہ روے لیکن دل وچ حضور دی آل دا بغض آ گیا سجنہ قرآن بھی ضائع نماز بھی ضائع حج زکاة روزہ ہر چیز ضائع رب کعبہ دی قسم ہے نمازہ بھی ہو گئے قبول ہے جنہیں دل وچ حسین دا پیار ہے جنہیں دل وچ نبی دی آل دا
اللہ بھی فرمایا حسین نال پیار کرو مصطفیٰ بھی فرمایا میرے حسین نال شاعر نے بھی قلم چکیا تے کمال فرمایا پتا مائک ذرا لاما صاحب نو دینا لاما صاحب پکڑو ذرا مائک آؤ ذرا مل کے پڑھیے نعت خان نال پڑھیا تے مولوی نال پڑھے اللہ سلامت رکھے باعث برکت واسطے آؤ ذرا مل کے پڑھ لئیے علامہ صاحب شعر پڑھ دے پیسے میں کہ میں دوبارہ پڑھ لئیے سب دی حاضری لگ جائے سجنا ایک بات یاد رکھنا اللہ دا قرآن بھی کہندہ ہے حسین نال پیار کرو مصطفیٰ بھی فرمایا حسین نال تے شاعر نے بھی قلم چکیا تے کمال فرما چھڑیا شاعر کہندہ عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں جناب توڑا کی نام جی آج رہے ٹوپی والے سرکار ادھر آؤٹ کے رکھ رہی آجو نام کی جوید صاحب ادھر آؤ نا قریب میں نے پتا مین بندے ہی نہیں تھے دور جا کے بیٹھے نے بلا کے مہربانی اللہ آپ نے سلامت رکھے تھے قریب آ جائے اللہ تواڈی محبت خدا دی قسم اہو جے دور دے اندر مہنگائی دے دور اندر رل مل کے سرکار دا میلاد سجا لینا اور انہاں سانو بڑا اچھا کھانا کھوایا بہت ہی اعلیٰ قسم دا بہت ہی اچھا کھانا ماشاءاللہ فیاض صاحب بھی تشریف فرما نے بڑا اچھا کھانا کھلایا بڑا اچھا ساڈی سیوا کیتی اللہ کرے انہاں دے رزق وچ اللہ برکتاں عطا فرمائے اللہ سب دے رزق وچ برکتاں عطا فرمائے آؤ ذرا مل کے ذکر نبی دی آل دا ذکر کریے بڑی مہربانی مل کے پڑھ لو پتہ نہیں اگلا سا آنا یا یہ جڑیاں گڑیاں ذکر حسین وچ گزر جان اللہ عبادت دا ذریعہ بنائے بخشش دا ذریعہ بنائے مل کے پڑھو عظمت آل نبی بھول نہ جانا علامہ صاحب ذرا کھل کے پڑھو جنا پہلوں پڑھ دے پیسو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں بول نہ جانا بولنا جانا لوگوں بولنا جانا عظمت آل نبی بولنا جانا لوگوں انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا عظمت آل نبی بولنا الحسن والحسین سید شباب اہل جنہ الحسن والحسین ریحانی فی الدنیا حسین منی وانا من الحسین عظمت آل نبی بولنا جانا لوگوں عظمت بھول نہ جانا لوگوں اجازت ہوئے تے ہاتھ چاہ لیے جناب کیوں مانے صاحب ہاتھ چاہ لیے جناب حافظ صاحب کی طرح ادھر آؤ ذرا کیمرے دے سب احباب آپ ووٹ نہیں مانگ دے ویکھنا کیڑا کیڑا پنج تن پاک دا ووٹ ہے حافظ صاحب ذرا ادھروں گھماؤ تے شروع ہو جاؤ جس بندے دا ہاتھ نیچے ہوئے نا وہ تے تھوڑا جا فوکس کر کے زوم کرنا ہو تو بندے دا چہرہ واضح کرنا ہو دی تصویر لے لینی ہے میرے نمبر تے واٹس ایپ کر دینی ہے دن چڑھے گا میں جانا تے او ویر جانے بس او بندہ ویکھی جس بندے دا ہاتھ تھلے ہوئے بس او بندہ حافظ صاحب میں نو دے دینا ہے باقی میں جانا تو میرا ویر جانے میں نو پوچھاں گا صحیح سویرے کہ سجنا تینو ہاتھ پائیں تین پاک دا صدقہ ملیا تے چون دی
ਇਹ ਪੰਜਾ 5 ਦਿਨ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਹੈ ਹੱਥ ਮਿਲਿਆ ਹੈ ਆਓ ਜ਼ਰਾ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਹੱਥ ਚਾਹ ਕੇ ਬੁਲੰਦ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਜ਼ਰਾ ਇੱਕੋ ਡਲੇ ਦਾ ਟੱਚ ਲਾ ਕੇ ਹੋਰ ਖੋਲ ਕੇ ਪੜਾ ਦਿਓ ਸ਼ੇਰ ਫਿਰ ਆਪਾਂ ਨਾਰਮਲ ਕਰ ਲਵਾਂਗੇ ਆਓ ਜ਼ਰਾ ਮਿਲ ਕੇ ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਮੇਰਾ इंशाल्लाह साथ देने के लामा साहब आओ जरा मिल के पढ़ लीजिए अज़मत आले नबी भूल ना जाना लोगों अज़मत बोल ना जाना ना लोगों ना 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 भूलना भूलना जाना लोगों भूलना जाना अज़मत आले नबी भूल न जाना माशाल्लाह माशाल्लाह हाथ जागे बढ़ लो अज़मत आले नबी भूल न जाना लोगों अज़मत आले नबी देखना गैर की बातों में नया ना लोगों देखना गैर की बातों में नया ना लोगों देखना गैर अज़मत आले नबी भूल न जाना लोगों देखना गैर की बातों में नया ना की आमीन। बातों कुसीना ठरिया जे माशाअल्लाह लो जी मुहब्बत हुसैन का एक जुमला सुनो तो फिर शहादत पढ़िए तो इजाजत बस ही बोलो जरा सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह कम इत्थे रखना मदीना पा के मदीना विच मदीने वाला आप विच मदीने वाला आप मदीने दियां गलियां ने विच मेरे मदनी माही दियां तलियां ने मेरे नबी ना अगे अगे नबी ने पिछे पिछे सहाबा ने मेरे नबी ना टुरदियां टुरदियां सामने गली विच बच्चे पे खेड़दे ने गली विच बच्चे खेड़दे पे मेरे नबी टुरदियां टुरदियां ने बच्चियां दे करीब गए एक बच्चे नु चुकिया तवज्जो चुकिया ओनू चुम्मिया ते सीने दे नाल ला लिया चुकिया ते सीने दे सहाबा हैरान ने सोनिया गली विच होर भी 10 15 भी जिन्ने भी बच्चे खेड़दे ने पर सोनिया इस बच्चे च ऐसी केड़ी खूबी वसफ क्वालिटी सिफत अच्छाई केड़ी है कि इनू ही चुकिया है चुम्मिया है सीने दे नाल ला लिया है सोनिया इन्हें केड़ा ऐसा कमाल कीता है मेरे नबी ने फरमाया गुलामो गुलामो तो मेरे नबी ने फरमाया गुलामो एक दिन मैं अपने मां जागल बसर दे नैना नाल वेखिया है सोनिया की वेखिया है फरमाया इहदी अदा बड़ी पसंद आई है लजपाला केड़ी अदा फरमाया एक दिन मदीने दी गली है विच हुसैन दी तली है मदीने दी गली है विच हुसैन कदम ला ला कर हुसैन दी मेरे प्यारे इमामुल अंबिया नबी दे गुलामों कमली वाले ने फरमाया सहाबा ऐसे आपा एक दिन मदीने दी गली है ए विच मेरे हुसैन दी तली है ए मेरा हुसैन मदीने दियां गलियां दे अंदर कदम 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 ला ला के जांदा पिया है ए मदीने दियां गलियां दे अंदर कदम ला ला के जांदा पिया है ए बच्चा हुसैन दे कदमां वाल वेखदा पिया है ए जिथे जिथे हुसैन दे कदम लगदे ने ए कदमां वाली थां ते मट्टी नु वेखदा है अगर गल ना होवे ते मैं
ذمہ دار ایک ایک بات ہے اپنی دا ذمہ دار سجنا فرمایا مدینے دیاں گلیاں دے اندر حسین قدم لا لا کے جاندا پیا اے جڑے ویلے حسین دور چلا گیا اے بچہ حسین دے قدماں دی مٹی ول ویکھدا اے حضرات محترم فرمایا غلامو اوے ویکھ دیاں اوے غلامو ویکھ دیاں اے بچہ حسین دے قدماں والی جا دے قریب گیا ہے او جا کے حسین دے قدماں والی مٹی نو چا لیا ہے انہوں چا کے چوم کے سینے دے نال لا لیا ہے انہوں سینے دے نال لا کے اپنی اکھاں دا کجل بنا لیا ہے اے مدینے دیاں گلیاں دے اندر دوسرے بچیاں نو کہندا پھردا ہے او کہندا یارو او تواڈیاں ماواں تواڈیاں اکھاں وچ کجل پاؤندیاں نے سرما پاؤندیاں نے او میں حسین دے قدماں دی مٹی نو اپنی اکھاں دا سرما بنایا ہے اپنی اکھاں دا کجل بنا لیا ہے حضرات محترم میرے نبی علیہ السلام نے فرمایا اے غلامو اس بچے دی ادا اتنی پسند آئی ہے اوے کل قیامت دا دن ہوے گا فرمایا کل قیامت دا دن ہوے گا اوے شفاعت کر کے اس بچے نو بھی جنت وچ لے کے جاواں گا اے دے ماپیاں نو بھی جنت وچ لے کے جاواں حضرات محترم پتہ کی چلی آئے او جڑا بندہ آقا حسین نال محبت کردا ہے الحمدللہ اسی حسینی ہوں ساڈے باپ دادا بھی حسینی اسی بھی حسینی آن والیاں نسلاں بھی حسینی او جڑا آقا حسین نال محبت کرے گا اوے بندہ تے آپ تے بخشیا جاندا ہے محبت حسین دا صدقہ او دے ماپے بھی بخشے جاندے نے محبت حسین دا صدقہ او دے ماپے بھی آج میرا جملہ دل دی تختی تے لے کے لے جنا سجنا کلی دا کچھ بچدا بچے نہیں بچدا نہ بچے لیکن آقا حسین دی محبت دا دامن ہتھوں نہ چھڑے آجے آقا حسین دی محبت دا دامن ہتھوں ایک شیر دا حکم ہے اجازت ہوئے تے پڑھ دے وہاں کیونکہ مڑ کے شہادت شروع کر لینی پھر اس پاسے نہیں جا ہونا تھکے تو نہیں بیٹھے روز دعا کر دے کملی والیا آجا آجا یہ ٹھیک ہے روز دعا کر دے کملی والیا آجا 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 دعا کرو اج رات آنکھ لگ جاوے تے پھر لگ جاوے تے پھر لگ جاوے تے ساڑھے فیصلہ باد خان صاحب نصرت کہندے نے لگی والیا نو نیندر نہیں ہوندی تے تیری کیویں اکھ لگ گئی اے لگ دی پتہ کیوں ہے ہلے اگے لگی نہیں تے سجنہ جدن اے لگ گئی نا اودن اے لگنی تے دعا کرو اے لگ جاوے دعا کرو اے لگ جاوے پیر باہو نے کلم جکیا تے کمال فرما چھڑیا فرما جدی آنکھ لگے سونا آوے ہاتھ بن گرز کرنا سونا دل کردہ ہے آنکھ میری ہووے مکھ تیرا ہووے تینو تکی جاوا تینو پیر باہو نے کلم جکیا آپ نے کمال فرما چھڑیا حضرت پیر باہو فرماؤں دلانے تک آجے نالے آکھے آجے اے تن میرا آپ فرماؤں دلے تن میرا تن میرا یارو چشم خوبے تے میں مرشد ویگنا مرشد ویکھنا رجا لوں دے مڈے لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جان اتنا ڈٹھیا
مینوں صبر نہ آوے تے میں ہور کی دے ول اے بچا ہوں مرشد دادی داری آبا ہوں مرشد دادی مل کے پڑھ لو مرشد دادی داری آبا ہو مرشد دادی اے مرشد دادی داری آبا ہو اے مینوں لکھ کروڑا ہزار بھائی مانا صاحب کہندے نے دوبارہ پڑھ دیو جی اجازت ہوئے تو پھر پڑھ لی جناب آپ پیر باہو نے پریشان نہیں ہونا جلدی انشاءاللہ آپ نیڑے نیڑے لگ جانا ہے تے مل کے پڑھ لیے ایک دفعہ پھر انشاءاللہ پتہ نہیں کیڑی کیفیت آئی ہے کیڑا انہوں وجد آیا ہے پتہ نہیں انہوں دے منہ جو نکلے اللہ سب دا قبول فرما لے دعا کرو چلیو پتہ کوئی نہیں سونا کرم کماؤں لگے اج رات ہی آنکھ لگے تے پھر عمرہ لنگ گئیاں نے یاد کر دیاں اڈیک دیاں کھلی رکھی نینا والی باری اڈیک سانو مدنی دیئے کدو آوے گی اب آبے بیٹھے نے بزرگ بیٹھے نے پوچھ لو بزرگ بیٹھے نے ساری عمر لنگ گئی سونیا آجا سونیا پھیرا باجا سونیا ان آکھیاں نو اپنا دیدار عطا فرما جا بین ڈٹھے آئیں جنہوں ویکھے آئے اے تن میرا چشم کھووے تے میں مرشد ویکھنا رجا لو دے مڈے لکھ لکھ چشمہ ایک کھولائی کے ایک جان ہوں اتنا ڈٹھیا اتنا ڈٹھیا اے مینوں صبر نہ آوے دسو میں خور کی دے ول اے بجان ہوں مرشد دادی داری آبا ہوں مرشد دادی اے مرشد دادی سبحان اللہ نعرہ تکبیر
नारा रिसालत, नारा तहकीक, नारा हैदरी। एक बात याद रखना, अगर शहादत हुसैन दा जिक्र सुन के अख विच आंसू आ गया ना, लोग कहते ने रोना कित्थे लिखिया है। मैं विखाउना जदों हुजूर कोल हजरत जिबरील करबला दी मट्टी लैके आए, सोनिया ये दोतरे जम्मण दी पैदा होने दी तेनू खुशी सोनिया बड़ी है, हुसैन दे आमण दी खुशी बड़ी है, पर सोनिया करबला दे अंदर तेरे दोतरे नू शहीद किया जाएगा। मेरे नबी दी आंखां विच आंसू आ गए, और जदों भी मैदान करबला दे विचों दी गुजरना, मेरे नबी ने उत्थे ठहर जाना, अर्ज करना सोना इत्थे की है। फरमाया सहाबा आज जो मैदान नजर पे आउंदा है जिथे मेरे दोतरे हुसैन नू शहीद किया जाएगा। एक बात याद रखना, अगर दिल इत्थे पत्थर दा होया तो शायद पत्थर दिल कदी दिल दा कनैक्शन अखां दे नाल हुंदा है। दिल नरम होवे ते अख रोंदी है, दिल सख्त होवे ते अख। इत्थे दिल मोम दा होया, विच इश्के हुसैन दी शम्मा जलदी होई। शहादत हुसैन सुन के आंसू ते जरूर टपकेगा। बख्शिश है उसकी लाजिम, सैयद के गम में हाफिज, 2-4 आंसू जिसने रो के बहा दिए हैं। सजना सब शहीद हो गए, बारी आ गई मेरे इमाम सैयदो शुहदा हजरत इमाम अली मुकाम दी। हाफिज होने वाले भाई, अल्लाह आपकी मोहब्बत कबूल फरमाए। हमेशा जदों भी आए आप दी मोहब्बत समेट के लैके गए, अल्लाह आपको सलामत रखे। सजना वारी आ गई सैयदो शुहदा दी, सब नू मिलदे पे ने। हजरत इमाम हुसैन दी शहादत पढ़न लगा, आप चलदे चलदे सब तो पहले अपनी हमशीरा सैयदा ज़ैनब कोल आए, आके फरमाया सैयदादिए अज वीर नू आखिरी मरतबा वेख लै, अज वीर नू आखिरी मरतबा वेख लै। सजना उस भैन दा हौसला वेख जिहड़ी वीर नू आखिरी मरतबा वेखदी पई है। जेदा वीर हुसैन होवे, इत्थे किसे भैन दा वीर सोहना होवे ते ओदे नखरे नहीं मान कि मेरा वीर सोहना है, ते जेदा वीर जग नालों सोहना है, जेदा वीर हुसैन है जग नालों सोहना है। हजरात मोहतरम चलदे चलदे सैयदा ज़ैनब कोल आए, फरमाया सैयदादिए अज हुसैन जांदा पिया है। अर्ज कीती आका अब्बास टुर गए, ओनू मुहम्मद चले गए, अली अकबर टुर गए, अब्बास चले गए, आका जे तुसी भी जांदे पे हो। फरमाया सैयदादिए तेनू पता है मैनू जाना ही पैना है। अर्ज कीती आका रुक नहीं जांदे। फरमाया सैयदादिए अगर हुसैन रुक गया ते नाने दा दीन नहीं हो बचना, नाने दा दीन यतीम हो जाना है। तेनू पता है मैनू जाना ही पैना, तेनू पता है मैनू। मेरे प्यारे इमाम अंबिया नबी दे गुलामों सैयदादी अर्ज कर दी आका आका तुसी रोक नहीं जाते। फरमाया सैयदादिए ना ना अज हुसैन नो जाना ही पैना है, अज हुसैन नो जाना ही पैना है, अज हुसैन रोक नहीं सकता। हजरात मोहतरम फरमाया सैयदादिए अज आखिरी मरतबा अपने वीर नो वेख ले। हजरात मोहतरम सैयदादी सीने दे नाल लग गई है, अज रो रो के जिक्र दी है शाला विछड़न ना वीर किसे दे ते ना होन नुमानिया पैना। अपनिया पैना नाल प्यार करने वालियो, अपनिया पैना दे सिर दे उत्ते शफकत दा हथ रखण वालियो, अज सजदा इमाम अली मुकाम दी सजदा हमशीरा वाल भी वेखो, ओ जिन्ना दे सामने वीर आखिरी मरतबा आया है, अज वीर आखिरी मरतबा आया है। ए सैयदादी सीने दे नाल लग गई है, कहंदी शाला विछड़न ना वीर किसे दे ते ना होन नुमानिया पैना। ओ जिस भैन दा वीर ना कोई उस दुनिया तो की लेना। हजरात मोहतरम सैयदादी ने अर्ज की वीरा मैनू पता है मेरे रोकिया तुसा नहीं रुकना, अज नाने दे नाल वादे वफा वरण करन दा वेला करीब आ गया है। आका मैनू पता है तुसा नहीं रुकना। आका कोई बात कहनी चाहते होवे, कोई नसीहत करनी चाहते होवो। फरमाया सैयदादी एक बात याद रखी, एक करबला जेड़ी कतले हुसैन तक करबला है, दूसरी करबला दा दूसरा मंजर उदों शुरू होवेगा जदों तेनू कूफे दे बाजारां विच फेरिया जाएगा, जदों तेनू मुल्के शाम दमिश्क दे बाजारां विच फेरिया जाएगा। ए सैयदादी एक बात याद रखी, कल जदों ए लुटिया फुटिया काफिला मदीने देश मदीने जाएगा, और जल्दी जल्दी मेरे नाने दे रोजे ते चली जावी, मेरे नाने दे रोजे ते जाके करी नाना
नाना اے نانا جس حسین دی سواری بن دے رہے ہو اے نانا جس حسین دی سواری بن دے رہے ہو جس حسین موڑیاں دے بٹھا کے مدینے دیاں گلیاں دے اندر پھر دے رہے ہو اے آقا جس حسین دی خاطر تسی سجدہ لمبا کر دے رہے ہو جس حسین دی خاطر خطبہ چھڑ دے رہے ہو آقا آج آکے ویکھ لو حسین وعدے وفا کر گیا ہے آقا حسین وعدے وفا کر گیا ہے آقا حسین نے 18 سال نہ علی اکبر بچایا ہے نہ 6 مہینے نہ علی اصغر بچایا ہے نہ اونو محمد بچائے نے نہ عباس ورگا وفادار ویر بچایا ہے آقا اپنا سر تنڑ جدا کر کے آقا سب کچھ قربان کر کے جے بچایا ہے تیرا دین بچایا ہے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پوے چھوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے فرمایا سیدزادیے جدو نانے دے روزے تے ٹر جاویں ہن چل دی میری ماں دے روزے تے چلی جاویں سیدہ فاطمہ دے روزے تے کھڑی ہو کے ذکری اماں اے اماں اج حسین والے سجنہ تسی بھی بچیاں والے میرے بھی الحمدللہ بچے نے کدی پتر دے پیر وچ کنڈا لگ جائے نا سچی دسنا پتر پیر وچ کنڈا یا کوئی پھوڑا پھنسی نکل آئے بچہ رات نہ سوویں تڑپے ساری رات نہ ماں سون دیئے نہ باپ سون ہے ساڑھے کو لو بچیاں دے لگا کنڈا برداشت نہ ہوئے واہ سیدہ فاطمہ تیری آل دے ٹکڑے کی تھی تیرے حسین دی گردن دے خنجر چلایا گیا ہے فرمایا سیدزادی ہے میری ماں فاطمہ دی قبر تے چلی جاوی عرض کری اماں جس حسین قرآن دی لوریاں سنونی رہی ہیں اے اماں جس حسین والے پیار کر دی رہی ہیں اماں اج تیرا حسین قربان ہو گیا ہے لکھاں ساک بندے دے وچ دنیا پر نہیں کوئی ساک ماں دے ساک ورگا اوے پتر لاکھ زمانے دا ولی ہووے پر نہیں جے ماں دے پیران دی خاک ورگا حضرات محترم سیدزادی نے سیدزادہ ٹرن لگائے سیدہ زینب عرض کر دیا نے ویرہ ذرا رک جایا جے سیدہ زینب اندر خیمے دے اندر گئیاں نے ایک پگڑی لے کے آئیاں نے آویرہ تینو کربلا دا دولہ بنا دے وا اپنے ویر دے سر دے پاک سجائیے اپنے ویر دے سر دے پاک سجا کے فرمایا سیدزادی آلے پاک لے لے فرمایا سیدزادی کیڑی پاکے عرض کیتی آقا اے او ہوئی پاکے جدو نبی معراج والے چلے سی میرے جبریل نے پاک میرے نبی دے سجائی سر دے سجائی سی جدو علی والے خیبر چلے نے علی خیبر والے چلے نے حضرات محترم میرے نبی نے پاک علی دے سر دے سجائی ہے فرمایا سیدزادی ہے ایک کیڑی پاکے سیدزادیہ او ہوئی پاکے اج ماں نے وصال دے وقت میرے حوالے کی دیئے ماں نے فرمایا سی سیدزادی ہے جدو کل تیرا ویر کربلا دا دولہ بڑھے گا نہ قریب تیرا نانا مصطفیٰ ہوئے گا نہ پاپا علی ہوئے گا نہ فاطمہ ہوئے گی نہ ویر حسن ہوئے گا اپنے ویر نو کربلا دا دولہ بنا دے وی حضرات محترم میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں فرمایا لے پھر زینب حوالے رب دے اوے میلے 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملانگے اتھوں نکلے اپنی سیدہ شہربانو بیوی کو لائے آکے اپنی بیوی نے فرماؤں لگے شہربانو اے ایران دے بادشاہ دی بیٹی سی توجہ ہے جے سیدہ شہربانو ایران دے بادشاہ دی بیٹی ہے جنہیں میں نے ایران فتح ہویا حضرت عمر فاروق دا دور ہے اے شہزادی کھڑی ہے خوبصورت بڑی ہے حضرت عمر فاروق دی کچہری ہے حضرت عمر فاروق دی نگاہ اٹھی اس شہزادی تے پئی کہ اے شہزادی ہے اے دا نکاح کسے شہزادے نال ہونا چاہی دے نگاہ اٹھی چل دیا
اے نگاہ آقا حسین دے چہرے تے آ کے ٹھہر گئی فرمایا سید زادیہ اے اپنی ماں دی شہزادی اے اپنے باپ دی شہزادی ہے تو اپنے نانے مصطفیٰ دا شہزادہ سجنا نکاح فرمایا اج او ہوئی سیدہ شہر بانو بادشاہ دی بیٹی شہزادی ہے سیدہ شہر بانو گڑائے شہر بانو حسین اج جاندہ پی آئی عرض کی تھی آقا میرے جوڑے ہتھاں والے ویکھی سونا بے شک میں بادشاہ دی بیٹی سا لیکن جدو شہزادی بن گئے ساری عمر میں تیری نکرانی بن کے رہی آقا کدی پانی منگیا ہوئے میرے کو دیر ہو گئی ہوئے کدی کھانا منگیا ہوئے میرے کو دیر ہو گئی ہوئے کوئی کام آکھیا ہوئے میرے کو دیر ہو گئی ہوئے سونیا سخیہ دی اولاد ہے تیرا نانا بھی سخی ہے تیرا بابا علی بھی سخی ہے تیری ماں فاطمہ بھی سخی ہے سخیاں دی اولاد ہے منو معاف کر دیں منو میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں عرض کی تھی آقا منو معاف کر دیا جے فرمایا سیدزادی حسین راضی جاندہ پی آئے حضرات محترم سیدزادہ چلن لگائے شہزادی ہاتھ بن کر دیئے آقا آخری سوال دا جواب دن دے جاؤ جدو دیس مدینے خندے ساں آقا تسی کرو بار جان لگنا مینو دس کے جانا سیدزادی ہے میں تھوڑی دیر دو بعد واپس ہی آ جاواں گا آقا میں دروازہ بند کر لینا کنڈی نہیں لونی کتے حسین آ کے کنڈی کھڑکا کے انتظار کرنا نہ پوے آقا ہن جان دے پے او تے سکھ دھویا واگے فرمایا سیدزادی ہے ہن کنڈیاں لا لئی حسین فرمایا سیدزادی ہے اوتھوں نکلے اپنے 16 سال دے جوان پتر امام زین العابدین دے کول آئے تھکے تے نہیں بیٹھے سجنا اپنے 16 سال دے پتر کول آئے پتر بیمار ہے جسم کمزور ہے کھڑا نہیں ہویا جاندہ ابو جی علی اکبر ٹر گئے قاسم ٹر گئے سب قربان ہو گئے منو بچا لیے فرمایا پتر تینو بچاؤن وچ میرے رب دی رضا ہے تیرے تو قیامت تک حسین دی نسل چلے گی سجنا 16 سال دا جوان پتر ہے فرمایا بیٹا انہاں دے پردے دا خیال رکھی بیٹا انہاں دے پردے دا خیال رکھی میرے تو بعد اس قافلے دا سپاہ سالار تو ہے ایک بات یاد رکھی اے سیدزادیاں دے پردے دا خیال رکھی اے او سیدزادیاں نے اے اس ماں دیاں بیٹیاں نے اس سیدہ زہرا دیاں بیٹیاں نے جدے سر دا ننگا وال کائنات دی کسے شے نے نہیں ویکھیا بیٹا انہاں دے پردے دا خیال رکھی میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں فرمایا سیدزادیاں اینا سیدزادیاں دے پردے دا خیال رکھی اوہ بیٹا تیری پھپھی روے گی رون نہ دیوی سیدہ زینب روے گی رون نہ دیوی اپنی ماں نو رون نہ دیوی اوہ مدینے بیٹھی سغرا نو رون نہ دیوی اوہ سکینہ نو رون نہ دیوی تینو پتہ ہے میں سکینہ نال کنا پیار کرنا ماں حضرات محترم تڑپ جاؤ گے سیدزادی نے عرض کی تھی آقا پھپھی روے گی میں چپ کراواں گا آقا ماں روے گی میں چپ کراواں گا اے سغرا تے سکینہ رون گیا میں چپ کراواں گا آقا ایک دس دے جاؤ جدو تو آڈی جدائی جدر لک لک کے میں رواں گا منو کون سب نو ملے میرا امام کربلا دا دولہ بڑھیا دولہ بن کے گوڑے تے سوار ہون لگے بس چند منٹ ہو رو صبح دی اجازت اختتام وال جاننا پیا گوڑے تے سوار ہون لگے ایک واری پھر میرے امام نے مدینے وال منہ کیتا امام تڑپ کے رویا امام بھی اکھا میں چانسو تے ہچکی بند گئی امام داڑا مار مار کے رویا سیدہ زینب نے ویرہ میں قربان جاوا میں اپنی جوڑی تے قربان کیتی ہے سیدزادیہ جو بولتے صحیح میری جان لہ لے سیدزادیہ کیڑی چیز پریشان کر دیئے تڑپ جاؤ گے فرمایا سیدزادیہ کی دساں ایک وقت یاد آ گیا سیدزادیہ ایک وقت یاد آ گیا ہے نبی والمعراج چلے
جبریل براق تھمایا علی والخیبر چلے نبی آپ سوار کرایا ہن کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا جدوار حسین دھیایا او خیمے جو بی بی زینب نکلی جنہیں منہ تے برقع پایا او پکڑ رکاب کہن لگی لے چڑی امڑی دیا جایا حضرات محترمہ کا حسین چلن لگے نے مدینے والیوں ایک گھوڑ سوار گھوڑے تے سوار بندہ آیا کہندا حسین رک جایا جے حسین رک جایا جے آقا حسین رک گئے نے آپ نے فرمایا آن والیا کون ہے کہندا سیدزادیا مدینیوں تیری دھی سغرا دا خط لے کے آیا ماں تیری بیٹی سغرا دا خط لے کے آیا ماں او اکبر نو ڈیک دیئے او اصغر نو ڈیک دیئے اپنے باپے نو ڈیک دی پئیے میرے امام نے خط کھولیا او تے لکھیا ہویا ہے سب پردیسی وطنی آئے اکبر موڑ مہارا سب پردیسی وطنی آئے آج بھی وہ خط کتاباں کے در موجود ہے ویر علی اکبر جنہوں چھوٹیاں بچیاں اپنے ویرانو ننے منے ویرانو لے کے مدینے دیا گلیاں کے در پھر دیا نے منو 6 مہینے دی علی اصغر ویر دی یاد ہوں دیئے میرا دل کردہ میں بھی اپنے ویرنو سینے دے ناڑ لاما اکبر یا جا اصغر یا جا سب پردیسی وطنی آئے اکبر موڑ مہارا ایک مہینے دا کہہ کے گیا سے موڑ نہیں ہو لیا 56 سال 5 ماہ 5 دن 56 سال 5 ماہ 5 دن آقا حسین دی عمر ہے اے آن والا سائل آن والا جڑا خط لے کے آیا ہے کہنے لگا حسین تسی ہو آپ نے فرمایا ہاں حسین میں ہاں کہنے لگا میں سنیا سی حسین دے داڑھی دے وال بھی کالے نے سر دے وال بھی کالے نے آپ دے سر دے وال بھی سفید نے داڑھی دے وال بھی سفید نے فرمایا میری داڑھی دے وال بھی کالے سن کربلا وچ جدو آیا سر دے وال بھی کالے سن جدو جوان علی اکبر دی لاش سے ٹکڑے چکے نا کتاباں دے ہوندہ ہے کہ آپ نے ہمیں پلو بچھا کے نا اپنی چادر بچھا کے بچ حضرت جوان علی اکبر دے لاش سے ٹکڑے کٹھے کی تھے گٹھڑی بن کے موٹیاں تے چائی چل دیاں خیمیاں تک آن دیاں آپ دے داڑھی دے وال بھی سفید ہو گئے سر دے وال بھی سجنہ جوان اولاد ماں پہ تو بچھڑ جاوے نا ماں پہ جیوں دیاں جی مر جاندے نہیں میرے امام چلن لگے تڑپ جاؤ گے میرے امام چلن لگے سواری نے فرماؤں نے سواری یہ چل سواری نہیں چل دی آپ فرماؤں نے سواری یہ چل سواری نہیں چل دی آپ نے فرمایا علی اکبر واری رکی نہیں عباس واری رکی نہیں بچیاں تیریاں میریاں چھوٹیاں بچیاں صبح باپ کام دے جان لگے نا ایک بات یاد رکھنا بے شک پتر لوگ اللہ کو منگ دینے لیکن جیڑا پیار باپ نال بیٹیاں کر دیاں نے نا جیڑے چاہ اور لاڈ تیاں لئی پردیس میں بابل پترہ لئی جاگیرہ تیاں لئی پردیس میں بابل پترہ لئی جاگیرہ چپ کر رہنا کچھ نہ کہنا اے ہوئی تیاں دیاں تقدیرہ سوریاں دے کوٹی بھی کھا لینی پکھے بھی رہ لینا ماں پیا کو لونا تے ماں میں رچی ہاں ماں میں بڑی سکھی ہاں کیوں میری ماں نو دکھ نہ آوے میرے ویرہ نو دکھ نہ آوے تیاں لئی پردیس وے بابل پترہ لئی جاگیراں کچھ نہ کہنا چپ کر رہنا اے ہوئی تیاں دیاں تقدیراں کدی بچی چھوٹی ہوئے باپ کام دے جان لگے بچی نو پتہ ہوندہ ہے باپ شامی مڑ کے واپس آ جائے گا جیدہ شہروں باہر رہندہ ہوئے پتہ ہے باپ ہفتے بعد واپس آ جائے گا جیدہ آؤٹ آف کنٹری ملک کو باہر رہندہ ہوئے
بچی نو آج سے 2-4 سال تو بعد میرا باپ مڑ کے آ جائے گا، لیکن حضرت سیدہ سکینہ نو پتہ ہے جیتا باپ حسین ہوئے سواری نہیں چل دی پئی، آپ نے فرمایا علی اکبر واری رکی نہیں، آنو محمد واری رکی نہیں، اے سواری ہن کیوں نہیں چل دی پئی؟ سواری نو اللہ نے زبان عطا فرمائی، سواری کہندی آقا علی اکبر واری رکی نہیں، آنو محمد واری رکی نہیں، او تو روکن والا کوئی نہیں سی۔ فرمایا ہن تینو روکن والا کون ہے؟ آقا تڑپ جاؤ گے۔ فرمایا عرض کی دی آقا سامنے خیمے والے ویکھو، آقا حسین سامنے خیمے والے ویکھی آئے، ننی سکینہ ہاتھ بار کٹے نے، عرض کا آپ اشارہ کر دیا نے سواریے نہ جاوی نہ جاوی نہ جاوی۔ اگے عباس نو لے کے گیا علی اکبر، علی اونو محمد نو لے کے گیا ہے، واپس نہیں لے گیا، ہن میرے بابے نو بھی لے کے جانا پی آئے، او دی یان رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پاویں چھوک حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ بس آخری 2-4 منٹ آپ کوفیاں دے سامنے آئے، آپ نے فرمایا او لانتیو، آپ ہی خط پا کے صدیہ، آپ ہی شہید پہ کر دیو، آپ ہی جنگ پہ کر دیو۔ انہاں آکھیا حسین ایک کوئی مطالبہ ہے، یا جنگ یا بیعت۔ آپ نے فرمایا جنگ کرنا ہوندہ پھر علی اصغر نو لال لے کے نہ ہوندہ، سیدہ زینب سیدزادیاں نال لے کے نہ ہوندہ، جے جنگ کرنا ہوندہ تے فوج نال لے کے ہوندہ۔ تسا خط پایا صدیہ سی آ گئے، کہنے لگے حسین ایک کوئی مطالبہ، یا جنگ یا بیعت۔ فرمایا جنگ بیعت میں کرنی نہیں کسی یزید پلید دی، یہ یزید ہی کی اوقات کہ حسین یزید ہی بیعت کرے؟ حسین یزید ہی کی اوقات ہے کہ آقا حسین یزید ہاتھ میں ہاتھ دین، یزید ہی بیعت کرن، کہندے پھر جنگ کرو، کٹی تلوار۔ فرمایا آ جاؤ ممی علی دا پتر، ممی صفاں دے وچ گئے، جدر چلاؤندے نے تلوار مولی گاجر دی طرح سر تن نالوں جدا کر دے جاندے نے، کوفی اگے لگ کے بھج پئے، اگے لگ گئے، صفاں ٹوٹ گئی، آگے لگ کے بج گئے۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ حضرات محترم جدر جاندے نے سرتا نالوں جدا کر دے جاندے نے، آخر شمر بول پیا، او کہندا کلے کلے گئے ساڑھے جو کوئی بھی زندہ نہیں بچے گا، او بے شک حسین 3 دن دا پیاسا ہے، لیکن ایک بات یاد رکھنا، اے دیاں رگاں وچ اس علی دا خون ہے جڑا خدا دا شیر بن کے آیا ہے، جڑا مصطفیٰ دا شیر بن کے آیا ہے۔ او 3 دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں، او پھر بھی ود ود جانا دتیاں میرے غازی شیر جوانا۔ یک بارگی نال حملہ کیتا گیا ہے، تلواراں دے وار کیتے گئے نے، دوروں آپ دے نیزے مارے گئے نے، تیر مارے گئے نے، کتاباں دے اندر آندا ہے 33 وار آپ دے جسم دے تلواراں تے لگے نے، لوں لوں دے وچ 34 وار تیراں دے لگے نے، جسم دے ہر لوں لوں دے وچ تیر مارے گئے نے۔ سجنا جڑے ویلے جسم چور ہو گیا ہے، آپ زمین تے آ گئے نے، زمین تے آ گئے نے، ادھروں اذان دی آواز آئی اللہ اکبر اللہ اکبر، ادھروں مؤذن نے اذان پڑھی ہے، آپ نے فرمایا اللہ دیو مینوں پتہ ہے تساں شہید کر دینا ہے، لیکن زندگی دی آخری نماز ادا کر لین دو۔ سجنا سر سجدے دے اندر گیا ہے، او ظلم دا خنجر اٹھی ہے، ظلم دی تلوار اٹھی ہے، آقا حسین دا او گلا جنوں نبیاں دا سردار چمدا رہیا ہے، جنوں علی چمدا فاطمہ چمدی رہی ہے۔ حضرات محترم آقا حسین دا او گلا جڑا ریشم نالوں نرم و نازک ہے، جڑا گلاب دیاں پتیاں نالوں نرم و نازک ہے، آج اس گردن تے خنجر چلن لگا ہے، تلوار مارن لگا
لگے نے سیدہ زینب خیمے وچ رو پئیاں نے اے لانتیو نہ مارو میرے ویر نو نہ مارو او انشاءاللہ وچھڑنا ویر کسے دے تے نہ ہوڑ مانیا پینا جس پین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا حضرات محترم سیدہ سکینہ کہندیاں نے نہ مارو لیکن لانٹیاں نو ترسنا آیا آپ دی گردن تے خنجر چلے آئے سر تن نڑو جدا ہو گیا ہے انا للہ و انا الیہ راجعون حضرات حضور آقا حسین جام شہادت نوش کر گئے آپ ایک پیغام دے گئے نے اور قیامت آگے آن والیوں مسلمانوں حسینیوں جدو نانے تے دین تے مشکل ویلا یا جاوے اسلام نو مسلمان دی ضرورت پہ جاوے پھر میری سنت ادا کر دیا ہویاں اپنے گراں وچوں نکلے آجے اسلام تے قربان ہو جایا جے پھر نہ 18 سال دے پتر ویکھی آجے نہ 6 مہینے دے پتر ویکھی آجے نہ گھر بار ویکھی آجے سب کچھ قربان کر کے جے بچایا جے تے نانے دا دین بچایا جے بچایا جے تے نانے دا دین بچایا جے